بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں شیخو پورا سے آئے ہوئے معزز مہمان خطیب اسلام حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ گر چاند ہے آقا تو ستارے ہے صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ مختصر حمد و صلاۃ تو بعد علماء کرام بڑی کثیر تعداد اندر خطابات فرما چکے نے میں تساں حضرات دے سامنے نبی صلی اللہ علیہ وسلم دے ان گم نام صحابہ دا تذکرہ کرنا چاہاں گا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان بلاندے فاروق اعظم عثمان غنی علی المرتضیٰ دا مرتبہ بلاندے لیکن میں ان صحابہ دا ذکر تساں احباب دے سامنے کرنا چاہاں گا جن صحابہ دا تذکرہ ہی نہیں کیتا جاندہ ویسے تے نبی علیہ السلام دے 1,00,000 تو اوپر صحابہ دی تعداد نبی محترم علیہ السلام دے او صحابہ نے جنہ دے بارے اللہ نے فرمایا لَهُمْ مَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ میرے نبی دے او صحابہ نے جنہ نو اللہ نے معاف بھی کر دیتا ہے تے اللہ نے جنت عطا بھی کر دیتی دعا کیجئے اللہ سانو صحابہ دا ساتھ نصیب فرمائے اچھی آمین کہو جنہیں کو بیٹھے ہو آمین تے کہہ دیو اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ دے بارے اللہ فرمان دے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم میرے دوستو ادا ترجمہ تے سارے آنے سن لے آئے آؤ میں پیغمبر دن صحابہ دا ذکر کراں جن صحابہ دا ذکر میری تیری مجلس دے اندر تھوڑا کیتا جاندہ ہے میرے پیغمبر دے صحابی دا نام سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کون عبداللہ بن عباس میرے نبی دے چچا دا بیٹا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جن نے 13 سال میرے پیغمبر دی جناب خدمت دے اندر گزارے نے اور کون عبداللہ بن عباس جن نے 1770 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے اور جناب 68 ہجری دے اندر انتقال فرمایا تے طائف دے اندر جناب دفن ہوئے دے میرے پیغمبر دے
ایک اور صحابی دا نام سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ 18 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا ہے 18 سال دی عمر دے اندر نبی پاک دے جانثار تے مرید بڑے نے اور سیدنا معاذ بن جبل او شخصیت جس معاذ بن جبل نے میرے پیغمبر دے کولوں قرآن حفظ کیتا ہے صلی اللہ علیہ وسلم اور اگے چلو نا معاذ بن جبل تو اگے میرے پیغمبر دے تیسرے صحابی دا نام سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کنیت ابو محمد السابقون الاولون دے اندر آتے نے میرے پیغمبر دا صحابی چار محدثاں وچوں جنہاں نو میرے پیغمبر نے آکھیا اے او محدث نے جنہاں نو قرآن دا بین نے جڑے قرآن نو سارے صحابہ نال ود جاندے نے انہاں چوں پہلے نمبر تے سیدنا عبداللہ بن عمر سیدنا عبداللہ بن عباس سیدنا عبداللہ بن مسعود اور چوتھے نمبر تے عبداللہ بن عمر دا نام آندا ہے اور کون عبداللہ بن عمر عمر بن عاص جنہاں نے 700 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے اور جناب 63 ہجری اندر وفات پائیے لہم مغفرۃ و اجر عظیم آگے آؤ نا چوتھے صحابی دا میں تذکرہ کرنا چاہنا سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کون انس بن مالک نے انس بن مالک فرماتے نے میں 10 سال اپنے پیغمبر دیاں جتیاں سدھیاں کیتیاں نے 10 سال میں اپنے پیغمبر دے جوڑے سدھے کیتے نے اور 10 سال میں اپنے پیغمبر دی خاتمی اندر گزارے نے انہاں 10 سالاں دے اندر میرے پیغمبر نے مینوں اوف تک دا جملہ بھی نہیں بولیا ایک دن انس بن مالک فرماتے نے میں نبی پاک نے کام بھیجیا تے میں بچے اندر جا کے کھیڈن لگ گیا میرے نبی آئے تے آ کے دیکھتے نے انس آیا کیوں نہیں آ کے دیکھے آتے انس فرماتے نے میں بچے اندر کھیڈن لگ گیا وا کھیلدا پیا وا حضرت انس فرماتے نے نبی پاک نے تو مینوں کتی تو پکڑ لیا تے نال فرماتے نے یا انیسو او میرے چھوٹے جانس میں تینوں کدھر بھیجیا تے تو کدھر ٹردا پھرنا بے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے ویسے میرے زیادتی ہوئی ہے کہ میں 3 گھنٹے ہو گئے بیٹھا ہوا تے ہن میری باری آئی تے تسی ساؤنڈ والا بل بھی پرا ہو گیا تے ایک آواز کر کتے ٹر گیا صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے سبحان اللہ کہہ دو پیار نال کہہ دو کوئی نہ کونی بولنا صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے اور آقا نے ایسی شفقت کمال کیتی ہے کدی مینوں جھڑکے آتے دبایا ہی نہیں آقا جے آ مدنی جے آ جگ وچ آیا ہی نہیں اور حضرت انس بن مالک فرماتے نے پھر اللہ نے میرے تے او فضل کر دیتا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی کون انس بن مالک جنہاں نے 2286 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے اور انس بن مالک فرماتے نے نبی پاک دنیا تو ٹر گئے نے تے اللہ نے میرے تے فضل کیتا ہے ہر رات خواب اندر اللہ نے مینوں نبی پاک نال ملاقاتاں کرائیاں نے اور انس بن مالک آپ کی زندگی تو بعد 73 سال زندہ رہنے 73 سال سن 93 ہجری اندر 103 سال دی عمر دے اندر وفات پائی ہے اور اگے آ جاؤ چوتھے نمبر تے 5ویں نمبر تے میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نام کنیت نام عبد الرحمن اور کنیت عبد الرحمن میرے پیغمبر دا ایک صحابی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ
جنہاں نے سب نالوں زیادہ میرے پیغمبر تو حدیثاں نقل کیتیاں نے سیدنا ابو ہریرہ نے 5374 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب 58 ہجری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب 74 سال دی عمر پا کے جنت البقیع قبرستان دے اندر دفن ہوئے نے او کی تساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا او دل کھچ دیاں بانگ محبتاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں اور صحابہ صبر والے بولو صحابہ میرے نبی دے صبر والے اور یقین جانو صحابہ دا ایمان ہے کہ داتا اللہ ہے بولو داتا کون ہے اچھی بولو داتا کون ہے حاجت روا کون ہے آواز تھوڑی کو آئے مشکل کشا کون ہے صحابہ دا مشکل کشا اللہ سی اور صحابہ اکرام نے کسے قبر دے سامنے چک کے قبر کو منگیا کوئی نہیں میں تے پورے ملک اندر اللہ دی توحید دا ایک ترانہ پڑھیا ہے اور میرا دل کرتا ہے اختتامی کانفرنس تے میں پڑھ کے جاواں تے گل ختم کراں ہمارا داتا خدا اور کیا چاہیے داتا کون ہے حاجت روا کون ہے تے جنہ دا داتا اللہ نو تھوڑا کو میرے نال بولو نا ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا پڑھو کتھے گیا ہے انہیں پیسے لینے نے کوئی نہ ہمارا داتا کم ایک آواز دی آپ ہی کر چھوڑو جو نہیں ہوندی ہمارا داتا خدا اور کیا پڑھو نا ہمارا اینڈ پیڑا نہ کرو سارے میرے بزرگوں پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھا دوے سارے پڑھو نا ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا سانو کنجران دے تھوڑے نہیں آتے جڑے پڑھ کے سنائیے سانو رب دا قرآن آتا ہے یا پیغمبر دا سونا فرمان آتا ہے ہمارا داتا خدا اور کیا اور صحابیہ روایت فرماتیاں نے میرے واٹی زوجہ محترمہ میں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرماتیاں نے میرے نبی نے فرمایا آپ نے فرمایا اللہ یہودیاں پہ لعنت کرے اللہ عیسائیاں پہ لعنت کرے کیوں سوڑے محبوبہ یہودیاں پہ لعنت پہ کرتے جے فرمایا اللہ دیئے زمین دے او پلیت تے گندے بندے نے جنہاں نے نبیاں دیاں قبرانوں سجدے کیتے سن اور جڑا بندہ قبرانوں سجدے کردا ہے لعنتی کے اچھی بولو کون ہے اور لعنتی کے میرے پیغمبر نے فرمایا اللہم لا تجعل قبری عیدا اللہ میری قبر نو سجدہ گانا پڑا ہمارا داتا خدا اور کیا چاہی آؤ میں گل اینڈ دیاں گلاں کراں تے گل ختم کر دئیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے کون رہنما محمد صلی اللہ علیہ وسلم جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ جنہ دی ابو بکر اللہ جنہ دی عمر اللہ جنہ دی عثمان اللہ جنہ دی علی اللہ جنہ دی عبداللہ بن عمر اللہ جنہ دی سعد اللہ جنہ دی سعید اللہ نوری مکھڑا پہ کھنو جنت دیاں غوراں بھی ترس دیاں رہندیاں نے کون رہنما جنہ دے بارے اللہ فرمان دے نے فرمایا فما ارسلنا
ارسلناک سبحان اللہ الا رحمت للعالمین رہنما موسیٰ اور پھر اب دے سنو جن کے کہنے سے باب بخشت کھولے باب دروازے نو کہندے نے بولو کنو کہندے نے سارے بولو بہشت جنت نو کہندے نے اسی اس جنت جو نہیں جانا جدا دروازہ چور کھلائے ڈکیڑ کھلائے اسی اس جنت وچ جانا نے جدا دروازہ آمنہ دے لال نے کھلانا میں کہو سبحان اللہ تے جتوں لنگ دیا جانا میں تے فرشتیاں نے کہنا السلام علیکم سبحان اللہ جن کے کہنے سے باپے بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے اور صحابہ صبر والے آؤ میں آخری واقعہ سناواں تے اپنی بات نو ختم کر دیا روایت صحیح البخاری دے اندر میرے نبی دے صحابہ یقین جانو ساڈیاں بیٹیاں بیٹے دنیا تو جاندے نے یقین جانو اسی بکھرے رب دیاں نافرمانیاں تے اتر آندے ہاں صحابہ نو دکھ ہوندا سی خوشی دے اندر شکر کریا کرتے سن تے غم آ جاندا سی تے صبر کریا کرتے سن روایت صحیح البخاری دے اندر میرے نبی دی ایک صحابی آئے آمد کام تے گیا آئے تے پچھوں بیٹا فوت ہو گیا آئے دے اندر کہتا سوڑیا محبوبہ آج میں اپنی اسلام دی عورت اپنی بی بی دے صبر تو خیران ہو گیا وہاں بیٹا مرے ہے لیکن ہم نے میری سکون دی خاطر رات پر خبر چھپا کے رکھی ہے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے جیرا آسمانہ بن کر دیا فرمایا اللہ اللہ آج میں اپنی صحابیات صبر تو گران ہو گیا وہاں بیٹا مرے ہے لیکن میرے سکون دی خاطر نے اپنے جناب خامد دے سکون دی خاطر نے رات پر خبر چھپا کے رکھی ہے اللہ میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم تیرے انہاں دعا جیاں واسطے برکت دی دعا کرنا اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے اوہ توجہ علامہ احسان الہی ظہیر کانفرنس دے آخری ساتھیوں توجہ کرو تے میرے پیغمبر نے دعا کر دیتی ہے پھر روایت صحیح البخاری اندر رابی بیان کرتا ہے پھر اللہ تعالیٰ نے پیغمبر نے کی دعا کی دیئے اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات دے اندر برکت پا دے روایت صحیح البخاری اندر میرے پیغمبر نے میں دعا کی دیئے پھر سلیم نو پیغمبر دی دعا دے بدلے ایک پتر مرم دے صبر دے بدلے اندر اس تو بعد اندر اللہ تعالیٰ نے 9 بیٹے عطا کیتے نے تے نوانو اللہ نے حافظ قرآن بڑا چھڑیا ہے 9 پتر سوڑے ہو زندگی دا کی پتا جے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تیرے ساتھ پورے ہو جان دعا کریا کرو اللہ شاءاللہ کسے نو دکھ نہ آمن لوگو دکھ ہم دینے تے کئی اپنا رب بھی گواہ بیندے نے کئی اپنا ایمان ہی گواہ بیندے نے سوڑے ہو میرے پیغمبر نے دے ہوئی پیغام دیتا ہے اوے لوگوں میرے صحابہ دی نقل مارو جنہ سوکھ دے اندر نو سوکھ اندر بھی رب نو یاد رکھے تے دکھ اندر بھی رب نو یاد رکھے میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو وہ سارے جگ ولو مکھ پاوے پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو وہ میرے مدنی محمد دی کیا بات ہے وہ دی عظمت وچ آیا قرآن ہے وہ دی عظمت وچ آیا قرآن ہے خود دارا چنا بنا بھی لکھوا لگو میرے مدنی دی سیرت نو اپنا لگو
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ بیماروں سے دائما نصیب فرما اے میرے مولا بے بسانیاں بے بسیاں بے قراریاں دور فرما اے اللہ محترم بھائی بلال تبسم صاحب دیگر احباب یا اللہ جنہاں نے آج دی کانفرنس دے اندر اللہ تعاون کیتا ہے اللہ میرے بھائیاں دے رزق و مال دے اندر برکتہ نصیب فرما یا اللہ سانو سارے انو حج بیت اللہ نصیب فرما یا اللہ کلیجے نو روک پین لگ جاندائی جدو مکہ مدینہ خالی دیکھنے یا اللہ تیرا کی جاندائی اللہ سانو حج بیت اللہ نصیب فرما یا اللہ سانو سارے انو مکہ مدینہ دیاں خاطریاں نصیب فرما یا اللہ مسجد نبی دیاں رونقاں دوبارہ بحال فرما یا اللہ خانہ کعبہ دیاں رونقاں دوبارہ بحال فرما اے اللہ جدو آخری آئے اللہ پڑا لا الہ الا اللہ اللہ دل تے کلیجے نو روک پین لگ جاندائی جدو خانہ کعبہ دا بیڑا خالی ویکھنے یا اللہ اس کرونا بیماری تے وبا نو بالکل ختم فرما اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ زندہ نے اللہ انہاں دیاں زندگیاں دے اندر برکتہ نصیب فرما اللہ جنہ دیاں ماواں ٹر گئیاں جنہ دے باپ ٹر گئے سیانے کہندے نے اکھاں روندیاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے یا اللہ میں فقیر بندے دی نانی اماں سدے یا اللہ جنہ دے والدین جڑے بیٹھے نے اللہ اس مجمع اندر جنہ دی ماں تے باپ نو دنیا تو گیا بی تے تی تے 40 سال دا عرصہ گزر گیا ہے اللہ انہاں والدین دیاں قبراں نو جنت دے باغاں وچوں باغ بنا اللہ جنہ دے والدین زندہ نے اللہ اولاد نو تابعدار بنا اللہ نماز عشاء تو ہن تک اللہ تیرے بندیاں نے بیٹھ کے ہن تک تیرے دین دیاں گلاں سنیاں نے اللہ علماء نے تیرا دین بیان کیتا ہے اللہ علماء دا سنانا قبول فرما یا اللہ سامعین دا سننا قبول فرما مولا سانو اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرمانا مولانا عبد المتین اصغر صاحب یا اللہ ایسی قابل رشک موت آئی ہے قاری صاحب نو اللہ سانو بھی قرآن پڑھ دیا شہادت والی موت نصیب فرمانا یا اللہ سانو بھی قرآن پڑھ دیا موت آوے اللہ سانو بھی تیرے پیغمبر دا فرمان پڑھ دیا موت آئے اللہ سوڑیا سانو سارے انو نبی پاک دے حوض دعاب دے پکا میں جواب دے جام نصیب فرمانا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ یا اللہ اے میرے مولا جڑے ساڈے بیمار نے اللہ انہاں نو صحتاں دے دے میرے بھائی کلیم اللہ بیمار دعا کرو اللہ اس نو صحت عطا فرمائے یا اللہ و دیگر جننے بھی میرے پیارے اللہ جننے بھی میرے بزرگ جوان بچے اللہ جنیاں بھی میری ماما بہنا بیمار نے اللہ انہاں نو صحتاں دے دے یا اللہ کوئی ریاکاری نہیں پہ کر دے اللہ تہجد دا وقت تے تیرے تو علاوہ تاڑی تے سننی بھی کسے نہیں تے اساں کدے نوں پکارنا بھی نہیں یا اللہ تہجد دا وقت تیرے بندے تیرے سامنے ہاتھ جوڑیاں پھیلا کے بیٹھے نہیں اللہ چہریاں تے ہاتھ جاون تو پہلا اللہ اس مجلس کانفرنس دے وچوں اٹھن تو پہلا یا اللہ ساڈے دلاں نوں صاف فرما تے گناہاں نوں معاف فرما یا اللہ ساڈے گناہاں نوں معاف فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. بلّہ